بیٹھے پوچھتے حضور ویندن مدینے شریف تو مسجد قبا جتھے پہلے ایوب دا بیڑا آئی ہفتے دے دین 2 رکعت نماز نفل پڑھن واسطے باندن درخت دی چھاں تلے کیڑی نسل دا درخت ہے اون نسل دا درخت ہے جڑا نبی دے درود بھی پڑھدا ہے حضور دی آمد دے سجدے بھی ایویں نا انہیں صحبانے کو سنائی ونیا متول نہ ٹکروں جدڑی پر آئیے کیڑا درخت آئی آئے ہائے امام بصیری آدھے جا اپنی دعوتی الاشجار ساجدتاً تمشی الیہ علی ساق بلا قدمی او درخت آئی جڑا حضور انہوں سجدے کریں دا نبی دے درود پڑھا وصال تے ملے حضور دا کوکڑ کھڑ گئے درخت روندہ کھڑے مدینے دے لوگ عمر سائیں کولائن سائیں درخت کھڑے رو دل قیامت نہیں آئی عمر سائیں آدھے قیامت کو تا دے چلو پوچھنے آئے جو درختہ کیوں رونے عمر سائیں گئے پوچھنے درختہ کیوں رونے درختی کوک نکلیے آدھے او پوچھن والے میرا سائیں آدھا ہے میری چھانت لے بہتا ہے بوسے بھی دے دا ہم تواف بھی کرے دا دوں اور نظر نہیں آدھا رو دائی سنگوا کوئی مدنی یاد دا حال دے وے کوئی مدنی یاد دا حال دے وے لکھ جان ہوئے میں تے گھول دے وہاں ایک نہ گھور لا کے چھٹی کرنا میں بسم اللہ حضور بیٹھے مدینے شریف حکم لیتے صدیق علی بنیو امیہ ظلم پہ کرنے بلال تے خرید فرمائیو میں محمد سلام میرتی ہوں جلے ڈوئیں کریم گئے بلال دی حالت اٹھنے پریشان ہے جسم چو خون ہے امیہ سامنے آ گیا دے کون ہی میں کتھو آئے وہ کیا مدینے دے والی آئے بلال کو خرید کرنا ہے امیہ کیا ایک تو ضرور دینا ایک گل پوچھ لو دے کولو جڑا ایندے تے ظلم کرینا اے ہسن پاویں دے جڑا ظلم بند کرینا ول روون پاویں دے بلال کیا صدیق کو سمجھا اندے کو ایک وقت جڑا ظلم کرے دے مینا باغی بلے جدو پیدا گھوڑ لہا دے سامنے آوے دے اے ظلم بد کرے دے یار چلمل چاہتے لے ای واسطے آدھا پیا کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے لکھ جان ہوئے میں تے گھول دے میرے درد فراق دے حال سنے ایک گال مکے بھئی چول دے وہ میرے حال دے عربی یا بال کرو میں درداں دے دفتر کھول دے ان سینے در غزال وفا دے نہیں وزن کر دے تول دے ان سینے درد ہزار وفا دے نہیں وزن کرے جو تول نوا یوسف پہ جتنا حسین ہے اس حسن کو بھی ہے وہ شعر میں پڑھیا سی ارباب نظر یوسف پہ جتنا حسین ہے اس حسن کو بھی ہے اترا تیرے جمال کا صدقہ سمجھ لیا اترا تیرے جمال کا صدقہ سمجھ لیا اترا تیرے جمال کا صدقہ سمجھ لیا پھولوں کو غصن یار کا جلوہ سمجھ لیا بادل کو زلف چاند کو چہرہ سمجھ لیا جی آگئی کا کیا حکم ہے
نہیں پانی میرا اپنا کافی ہے. بسم اللہ حکم ہے حکم ہے. ایھا المبعوث فینا، توجہ کریں بھائی میں سرائے والے پاس آیا، ٹھنڈی ہوا کی میں پیم دی ہے. ایھا المبعوث فینا جئت بالامر المطاع، عربی ساڑھے ٹبر نو سمجھ نہ آئی. بل سنو، ایھا المبعوث فینا جئت بالامر المطاع، یکشب ترا مہمان کلام تا جانو دل قربان کلام، ہم آن کلام ہم ای کلام، کسیرا نبا شدی خبر خدا پیش سب دے چمازی کرے سی. خدا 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 پیش سب دے چمازی کرے سی، اور گزری کو پلوت چتازی کرے سی. جہنم دے بچوں ظفر بندے کڈ کے خدا اپنے ماہی کو راضی کرے سی. خدا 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 اپنے ماہی کو راضی کرے سی. ہزاراں دینے ور عطا کر چھڑے دے، ایڈا سخیے ہزاراں دینے ور عطا کر چھڑے دے تے مشرک دا دل